قرآن دے وچوں سورہ یوسف اللہ فرماندا ہے اے مولوی اندر چھیڑیا جے تھوڑا جا چھیڑیا جے ہو سکتا ہے پٹری چڑھ جان ساڈا مطلب ہے کہ جہنم چ نہ کوئی جائے نہیں سمجھے تو اتو گل لنگ گئی ہے ساڈا مطلب ہے کوئی جہنم چ نہ جائے اسی چاہنے ہاں پاکستانی جننے پرانے سارے جنت وچ جان اختلاف میرا کوئی نہیں پاکستان ہوندے ناتے انہاں نال کوئی اختلاف نہیں مذہبی لحاظ نال جڑے اختلاف نے او این قرآن دے فرمان دے مطابق اسا چلنا ہے انہاں نو اسی چھڈ سکدے نہیں نہ قرآن چھڈ سکنے ہاں نہ فرمان چھڈ سکنے ہاں لیکن سورہ یوسف اللہ آندا ہے یعقوب نبی جیڑیاں میں تیرے تے نعمتاں نازل کیتیاں نے انہاں نعمتاں دے حقدار تیرے اہل و عیال بھی نے یعقوب نبی تے نعمتاں نازل ہون تے تیاں پتر تے بیویاں حقدار نے تے جنہوں نبی نے امام الانبیاء بنایا ہے او دے تیاں پتر اپنے باپ دیاں تے اپنے والد دیاں نعمتاں دے حقدار نہیں ہیں ہون ساڈا عقیدہ سنو سورہ نور دے جناب والا سورہ جناب والا یوسف چو دلیل لے کے مرضے کرنیاں اللہ دا قرآن آندا یعقوب نبی جڑیاں میں تیرے تے نعمتاں نازل کیتیاں انہاں نعمتاں دے حقدار تسی تواڈے اہل و عیال بدرجہ اولا میرے نبی دی اولاد بھی اپنے جناب والا آقا نعمت دیاں نعمتاں دی حقدار ہے سانو اللہ حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا خان بریلی رحمت الرحمان نے بڑے کمال دی گل سمجھائی ہے اللہ حضرت نے لوگ نہیں مندے تے نہ منن لیکن ساڈا عقیدہ سورہ یوسف دی دلیل دے کے تھے پہنچی ہے نبی بھی نور ہے علی بھی نور ہے جناب حسن بھی نور نے جناب حسین بھی نور نے تے جناب سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ فاضلہ ساجدہ عالمہ معلمہ شاہدہ شاکرہ نجرہ صدیقہ عتیقہ حافظہ قاریہ صائمہ نور نظر مصطفیٰ جناب سیدہ فاطمہ الزہرا بھی نور اس واسطے سانو اللہ حضرت نے ایک ہوئی سبق دیتا ہے جڑا سی گلی گلی کریا بستی بستی بیان کر کے کہہ رہی ہیں تیری نسلیں پاک میں ہے بچا نور کا قیل وہ سارے تیری نسلیں پاک میں ہے بچا نور کا اچھی پڑھ لو وہ ذرا تیری نسلیں پاک میں ہے بچا نور کا تو ہے این نور تیرا سب گھرانہ نور کا تیری نسلیں پاک میں ہے بچا نور کا اے جننے نوجوان بیٹھے ہو تسی ذرا زور لا کے آکھو تیری گل سنو تسی مینوں جڈا شریف سمجھن دے ہو نا ایڈا میں ہے نہیں رہے میں تواڈے سارے پنڈ تو پارا ایک گل ذہن چ رکھیا جے او دی وجہ ہے وے مینوں جڑی عزت ہے نا اے چیمے نے چودھری نے کونسلر نے ایم پی اے ایم این نے تے ڈی پی او ڈی سی او نے نہیں دیتی مینوں عزت مصطفیٰ دے منبر نے عطا فرمائی ہے اس لئے میں تواڈے سارے تو پارا میں منبر تے بیٹھ کے حکم دے رہے ہیں بزرگ اپنی مرضی نال پڑھن انہاں میں تنگ نہیں کردا تے جوان درا اچھی پڑھنا کو تیری نسلیں جڑے منڈے نہیں پہ پڑھ دے جڑے موچ پڑھ دینے پہ انہاں نو صرف نہیں گل کرن لگا اوہ موبائلنا تے پیکج لا کے 3 گھنٹے گناہ کھٹ لیں دے ہو
गलियां दियां नुकरां ते 3 घंटे 3 महीने तक 3 घंटे खलोते रहिंदे हो। किदले मेरी गल एक दफा हो जाए, 3 महीने खलोते रहिंदे हो, छुट्टी दा टाइम, गलियां दियां नुकरां, एक दफा गल हो जाए अगो आप ही राह कढ़ लांगे, नजर लाई रख दे हो। ये गुनाह खट खट के कुछ नहीं जे लबा। ये 3 महीने खलोन नालों बेहतर है कि 3 मिनट नजर कुरान ते ला, तेनू गुंबद खजारा दा नजारा मिल जाएगा। तो जेड़े मुंडे ने हुण उच्ची ना पढ़िया, चूंकि मैं तुहाडी दुख दी रग ते हाथ रखिया है, तो जे तुसा हुण उच्ची ना पढ़िया, मैं मुंडे कल्ले कल्ले नू खड़ा करना है, दुआए कनूत भी सुननी है, नमाजे जनाजा भी पूरा सुनना है, ते काम खराब ना करिया जे खाली शेर ते गुजारा कर लो। तेरी नस्लें पाक में है नूर का तू है ऐने नूर तेरा, सब घराना नूर का। मेरी मस्जिद अंदर एक शाह साहब आ गए, सैयदजादे आ गए, दाढ़ी भी कोई ना, मुछ भी कोई ना। मैं उठिया, हाथ चुमे, शाह जियां हाथ पिछा कर ले। मैं आख्या शाह जी हुण ते दिल कर दे तुहाडे पैर चुमा। आंदा नाना चिश्ती साहब इंज ना करिया जे, तुसी मुसल्ले ते खलोण वाले, मिंबर ते बैन वाले, लोग वेखणगे की आखणगे। एक दाढ़ी मुंडे दे हाथ पिया चुमदा, पैर पिया चुमदा। मैं आख्या शाह जी चुम्मन दिओ। आंदा नहीं तुसी मिंबर ते बैन वाले, मुसल्ला रसूल दे खलोण वाले। मैं क्या शाह जी ए मिंबर भी तुहाडे नाने दा है, ए मुसल्ला भी तुहाडे नाने दा है, सानू ते बरेली दा ताजदार कोई तरस देगी है। तेरी नस्लें पाक में है, बचा बचा नूर का तू है ऐने नूर तेरा, सब घराना। हजरात तवज्जो दिया जे बड़ी काबिल गौर। अल्हम्दुलिल्लाह असी सुन्निया, असी ऐन कुरान ते फरमान दे मुताबिक नबी नू नूर भी मनने आ, नबी नू बशर भी मनने आ। हजूर नूर भी ने ते हजूर बशर भी ने। अच्छा समझाने वास्ते मैं तुहानू इस मसले नू छेड़न लगा। इस मसले नू जिन्हों समझ आ गया मसला नूर भी समझ आ जाएगा। इत्थे बंदा नमाज पढ़े, लिया नमाज पढ़िए, एक नमाज दा सवाब मौलवी इन्हां नूं पुछना है, ओ कोई नमाज बा जमात पढ़िए ते किन्नियां नमाजां दा सवाब है? आखणगे 27 नमाजां दा सवाब है। कहना मुल्ला जी अगर ये कोई नमाज मदीने पढ़िए अल्लाह कहंदा 50,000 दा सवाब दियांगा। किन्नियां हज़ारां दा? अल्लाह कहता है कोई नमाज तुसी मक्के आके पढ़ो मैं 1 लाख नमाज का सवाब देंगा। कलियां पढ़िए इत्थे 1 दा सवाब, बाद जमात पढ़िए 27 का सवाब, मदीने पढ़िए 50,000 का सवाब, मक्के पढ़िए लाख का सवाब। मुल्ला जी इंजी है, हाँ इंजी इंजी कहणगे बिल्कुल। मैं क्या मुल्ला जी किन्ना फर्क है इथों ते उथों दा? अजे तुहानू गल दी समझ पूरी नहीं आई, मैं समझाना चाहना। किन्ना फर्क है इथों ते उथों दा? इत्थे कलियां पढ़िए 1 दा सवाब, बा जमात पढ़िए 27 का सवाब, मस्जिद नबी च पढ़िए 50,000 का सवाब, हर में मक्का पढ़िए लाख का सवाब। समझ आई कि नहीं आई? हजरात गिरामी तवज्जो दिया जाए। पूछे जे मौलवी इन्हों, मौलवी जी
تسی آندے ہو نبی ساڈے ورگا اسی نبی ورگے نبی بشر اسی بھی بشر تے تسی بھی تے عالم دین ہو شریعت وانو زبانی یاد ہے قرآن بھی یاد ہے نبی دیاں حدیثاں بھی یاد نے دیو فتوہ تواڈی مسجد ہووے جتھے ایک نماز پڑھیے 50,000 دا ثواب ہوندا ہے آکھے گا نہیں نہیں اے مسجد او نہیں جتھے ایک پڑھیے 50,000 دا ثواب ہونا ہے او تے مدینہ ہی ہے تے پھر آکھیا جے ملہ جی اٹھان دی تے پتھران دی مسجد دی برابری کر نہیں سکدے برابری او دے وجود دی پہ کر دے ہو جی دی برابری نبیاں بچوں بھی کسے نے نہیں کی تھی علامہ صاحب اتھی آ جاؤ تشریف لے آؤ ایک اور عالم دین آئے سن انہوں نے اگے لے آنا سی حضرات توجہ دیا جے بڑی قابل غور لاہور نا بدامی باغ میں تقریر کی تھی بازار دے ویچ جلسہ سی تقریر کر کے گڈی جو بیٹھا ادھو میرا ڈرائیور مولوی سی تو او اسی گڈی جو اسی دو بندے ہی ہونے تیجا اسی نہیں بندے گڈی سانو تنگ کر دے تے او اسی دومی بہ کے گڈی تے گڈی تھوڑی جی ٹوری تے کوئی ایک بندہ لگا ہے موٹر سائیکل تے پیدل ہی پھڑیا موٹر سائیکل تے پیدل ہی ایڈی لمبی داڑھی لگا ہے آ کے نا تے ازے گڈی ٹوری ہے تو نے لیا کے موٹر سائیکل گڈی دے اگے انج کھلار دیتی تے کھلار کے تے شیشے والا آیا میرے دروازے ویکھ کے آندا ہے او تسی دوویں مولوی ہو میں کہا الحمدللہ آندا تواڈے جو تقریر کنے کی تھی میں کہا کیوں تساں کہنا ہے آندا میں تقریر ساری سنی ہے ایتھے بازار وچ ہی بیٹھ کے تے مینوں سمجھانیا نہیں جاندا پیا تواڈے وچ تقریر کرن والا کیڑا سی میں کہا واہ مالکا لوگ کہندے نے نبی نظر نہیں آوندا انہاں انیاں نوں تقریر کرن والا مولوی بھی نظر نہیں آوندا میں کیا لالا کی کہنا چاہنا ہے آندا تساں تقریر وچ ایک مسئلہ بیان کیتا ہے مکے پڑھیے لکھ مدینے پڑھیے 50,000 مکے ایک نیکی کریے لکھ مدینے ایک نیکی کریے 50,000 دا ثواب ہے ادو ادھا فرق ہے میں کیا بالکل میں تقریر کیتی ہے ادو ادھا فرق ہے آندہ دسو پھر شان کی دا زیادہ ہے میں کیا لالا میرے کل کنڈا کوئی نہیں جدنال میں تہل دا رواں مکہ شان والا ہے یا مدینہ شان والا ہے مینوں تے صرف نہ پتہ ہے مکہ ساڑھے نبی دی ولادت گاہ ہے مدینہ ساڑھے نبی دی آرام گاہ ہے اندر نہیں تساں مسئلہ بیان کیتا ہے مکے پڑھیے لکھ مکے ایک نے کی لکھ مدینے ایک نے کی کریے 50,000 ادو ادھا فرق ہے پتہ تو تانوں بھی ہے شان کی دا زیادہ ہے تو دسو کی دا شان زیادہ ہے میں کہا لالا میں تے جو دس سکنا سا دس ہے اندر نہیں ادو ادھا فرق ہے مدینے دا شان تھوڑا ہے تے مکے دا زیادہ ہے مہربانی جناب شکریہ میں سمجھا سا خالی علامہ سرداری صاحب نے کوئی لنگر دینا ہے یہ تے عوام بھی ہلنے لگی ہے قبول کیتا جناب حضرات توجہ دیا جے بڑی قابل غور اندھا مکے دا شان زیادہ ہے میں کہا اللہ کنے تینوں آنکھے ہے اندھا تسا بیان کیتا ہے مکے ایک نیکی کریے لکھ مدینے کریے 50,000 ادو ادھا فرق ہے میں کہا سن لالا مکے ایک نیکی کریے رب کہندہ ہے میں لکھ لکھنا تے جے تیرے کو لوگ گناہ کو ہو گیا او بھی میں لکھ لکھنا ہے او بھی لکھ ہی لکھنا ہے مکے ایک نیکی کرنا ہے لکھ لکھیا جاندہ ہے ایک گناہ کرے گا او بھی لکھ لکھیا جانا ہے مدینے ایک نیکی کر 50,000 لکھیا جانا ہے تے جے تیرے کو لو بندیا گناہ کو ہو گیا اللہ کنے لکھنے نہیں فرمایا ایک دے بدلے ایک کوئی لکھنا ہے یا اللہ کیوں مکے ایک نیکی کریے لکھ دا ثواب ایک گناہ ہو جائے لکھ لکھیا جاندہ ہے مدینے ایک نیکی کریے تے 50,000 ایک گناہ کریے اللہ وہ بھی 50,000 لکھ اللہ میں نہیں ویندہ نہیں ایتے تے گناہ گا
یاراں دیاں بخشش دیاں موراں لگنیاں نے ایتھے میرا یار آرام پیا کردا ہے ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک فاستغفروا اللہ واستغفر لهم الرسول لوجدوا اللہ توابا رحیما میں بلان دی دعوت بھی آپ ہی پیا دینا تے بلا کے ایک گناہ نال 50,000 لکھاں اے میری شیان شان نہیں میرا یار تھے آرام پیا کردا ہے ایک دے بدلے ایک ہی لکھاں گا کائنات والیو میں آکھیا اللہ اینی گل سمجھ جا جتھے جتھے یار رہندا ہے او دی وجہ نال شہر دا مقام زیادہ ہو جاندا ہے مسئلہ نور دی سمجھ اس حوالے نال بھی آ سکتی ہے اے تہاڈی مسجد ہے علامہ سرداری صاحب ایتھے جماعت کراندے نے ادھر منہ کرنا نا خانے کعبے والے تے اے کیڑا پاسا بن جاندا ہے بولو تو صحیح سجا پاسا بن گیا اے علماء بیٹھے نے انہاں نوں پوچھ لو امام دے سجے پاسے کھلو کے نماز پڑھیے تے کی ہوندا ہے کی ہوندا ہے زیادہ ثواب ہوندا ہے کی ہوندا ہے زیادہ ثواب ہوندا ہے امام دے سجے پاسے کھلو کے نماز پڑھیے زیادہ ثواب ہے رب کہندا ہے پاکستان پڑھ ایران پڑھ انگلینڈ پڑھ یورپی ملکاں وچ پڑھ حرم مکہ اوتھے بھی امام دے سجے پاسے نماز پڑھ میں زیادہ ثواب دیاں گا جتھے بھی نماز پڑھے گا میں زیادہ ثواب دیاں گا پر جدوں تو میرے یار دے شہراں میں جدوں تو میرے محبوب دے شہراں میں ادو کھبے پاسے کھلو کے نماز پڑھ میں تینوں زیادہ ثواب دیاں گا یا اللہ ونڈ دی سمجھ نہیں آئی پاکستان سجے پاسے ایران سجے پاسے انگلینڈ سجے پاسے بنگلہ دیش سجے پاسے حرم مکہ آ جائیے تے سجے پاسے زیادہ ثواب صرف تیرے محبوب دی مسجد وچ کھبے پاسے زیادہ ثواب کیوں ہوئے اتھے تیرے قاعدے کلیے قانون تبدیل ہو جاندے نے اللہ نہیں میرے قاعدے کلیے قانون بھی اوکھئی نے یار دی شریعت بھی اوکھئی ہے بس دسنا چاہنا جویں جویں تو میرے یار دے قریب ہوندا جائے گا میں تیریاں نیکیاں والا نور دا کھاتا بتاندا جاواں گا میرے یار دے قریب ہوندے جاؤ گے اے نیکی کی ہے نور ہے نیکی کی ہے اے اچھی بولو نور ہے نیکی کی ہے اور سارے بولو نیکی کی ہے نور ہے میں تیریاں نیکیاں نور والیاں بتاندہ رواں گا کائنات آلیو جڑا یار دی مسیطے ٹر جائے کھبے پاسے کھلو ہو جائے او دیاں نیکیاں نور والیاں بد جاندیاں نے دنیا میں مولوی صاحب نو صرف نہیں گل پوچھنی ہے اے ملا جی تسی دیو فتوہ تواڈی مسجد ہوئے جتھے کھبے پاسے نماز پڑھیے تے زیادہ ثواب ہوندہ ہے آندہ نہیں او مسجد ایک ہی ہے جدھے کھبے پاسے نماز پڑھیے تے زیادہ ثواب ہوئے گا مدینہ شریف حرم نبوی والی مسجد ہے میں کیا ملا جی تسی اٹھاں دی برابری پتھر دی برابری کلین دی برابری دیواراں دی برابری شہر دی برابری کر نہیں سکتے تے برابری او دی پہ کر دے ہو جدی نور نو رب نے خلوتاں جلوتاں دے وچ رکھ کے ٹوریا ہے کتھے رکھ کے خلوتاں جلوتاں ہن سنو ذرا حضور دی بارگاہ جے صحابی آئے حضرت جابر حضور اللہ نے کائنات میں سب تو پہلا کڑی چیز بنائی علماء بہتر بیان کر دے میں صرف اشارہ تھا نگال کرنے لگا حضور نے فرمایا اول ما خلق اللہ نوری اللہ نے سب تو پہلا اپنے نور جو میرا نور بنایا یا اللہ رکھیا کتے فرمایا خلوتاں جلوتاں وچ یا اللہ فرمایا پھر میں آدم بنایا نوح بنایا شیش بنایا ابراہیم بنایا اسماعیل بنائے
یا اللہ نور کتھے؟ فرمایا خلوتاں جلوتاں تو بعد میں اے نور آدم دی پیشانی میں اتاریا. کتھے اتاریا؟ آدم علیہ السلام دی پیشانی میں، ابا جی دی پیشانی میں. جنہوں ابا جی ذرا پیارے نے ذرا اچھی بولے آجے سبحان اللہ. ابا جی دی پیشانی چ میرے تے تواڈی ابا جی دی پیشانی چ رب نے نور نازل کیتا. آدم علیہ السلام بولے یا اللہ پیشانی اتے وے تے نظر تھلے وے، میں کیویں ویکھاں؟ ایسی جگہ منتقل کر جتوں میں تیرے نبی دے نور دا جلوہ ویکھاں. اے بابیاں نو میری گل دی سمجھ آ گئی ہے. منڈیاں نے موبائل چلا چلا کے 3 4 5 سال ہور کڈنے نے، اینکاں لوا لینیاں نے، لیکن میں ڈونگیاں رمضاں وچ جانا پیا. آدم علیہ السلام دی پیشانی اتے نظر تھلے. میرا تواڈا بھی معاملہ انج ہی ہے. یا اللہ نظر تھلے پیشانی اتے ایسی جگہ منتقل کر تیرے نبی دا نور دا جلوہ ویکھاں. اللہ تعالیٰ نے آدم علیہ السلام دے ہتھاں دے انگوٹھیاں دے ناخناں وچ نور اتاریا. جدوں انگوٹھے چمکے آدم علیہ السلام نے چمک دے دمک دے انگوٹھے نور والے ویکھ کے چوم کے اکھاں تے لا لینے. اچھا جی آدم علیہ السلام نے انگوٹھے چومے. میں کہ مولوی جی سانو تسی منع کر دے ہو یہ چومنے چاہیے نے؟ آندا نہیں. میں کہ ابا جی نے چومے سن تواڈے بھی ابا جی نے؟ آندا تو ساری نسل انسانیت ابا جی نے. میں کہ نہیں اصل میں تانوں تاں آکھیا اگلے دن میرے کو پریا بیٹھی سی پیو پتر دی تے منڈے نے گل غلط کر دی تے میں کہ شرم کر حیا کر بغیرتا تے رب ہے. تو میں کہ مولوی جی خیال کریا جے تواڈے بھی ابا جی نے؟ ابا جی نے انگوٹھے چومے نے. آندا نہیں انہاں نبی دا نور چومیا ہے، تسی نبی دا نا چوم دے ہو. انہاں نبی دا نور چومیا ہے تے تسی سنی نبی دا نا چوم دے ہو. میں کیا ملا جی اے نامی نور ہے؟ آندا نہیں نا تے نا ہے، نا نور تے نہیں نا. میں کیا ملا جی منو تے نور ہی لگدا ہے، میں نور ہی مننا وا. آندا نہیں نا نور نہیں، نا ہو رے نور ہو رے. میں کیا ملا جی چلو گل نو کسے طریقے نال ٹور لینے ہاں. آندا دسو کیویں ٹورنی جے؟ میں کیا ملا جی ایک قرآن کی ہے. آندا اللہ دا کلام ہے. میں کیا کلام کی ہے؟ آندا نور ہے. تو انہوں سمجھ نہیں آ رہی، میں گل کدلے دور لے کے جا رہی ہوں. میں کیا ملا جی ایک کلام کی ہے. آندا نور ہے. میں کیا کنی آیتاں؟ آندا ساریاں آیتاں. میں کیا ایک دو سپارے دیاں؟ آندا نہیں 3 سپارے. اے نور نے اللہ دا کلام ہے. میں کیا ادا کلا کلا حرف چوم لئیے؟ آندا چمو ثواب ہے. میں کیا آیتاں چوم لئیے؟ آندا چوم لو وہ ثواب ہے. میں کیا رکوع چوم لئیے؟ ایک صفحے دے رکوع خالی لکھی ہے، وہ پورا رکوع ایک صفحے دا چوم لئیے. آندا ثواب ہے. میں کہ قرآن بند ہوئے اتو دے صفحے چوم لئیے. آندا ثواب ہے. اللہ دا کلام ہے، نوری کلام ہے. آیتاں چمو، لفظ چمو، حرف چمو، کوئی حرج نہیں. تے میں کیا انی دیا ذرا قرآن وچ نظر مار. 4 دفعہ قرآن وچ میرے نبی دا ذاتی نام محمد آیا ہے. کنی دفعہ نہ آیا حضور دا؟ اچھی 4 دفعہ نام حضور دا آیا ہے. میں کیا ملا جی اسے واسطے تسی چومنے ہاں، تسی آندے ہو کلام نور. قرآن کلام کی ہے، نور تے حضور دا نام بیچ 4 دفعہ آیا ہے.
آندا اونج تے پھر ایک اور بھی نام وچ بڑے آئے نے. میں کہا کیڑا آیا جی؟ آندا تبت یدا ابی لہب و تب. ابو لہب دا نام آیا ہے. میں کہا اچھا تے مولوی جی پھر تسی او چومیا کرو. تسی سمجھا ہی نہیں, تنوں پتہ ہی نہیں لگا. میں کیا ملا جی رب کعبہ دی قسم ہے تسی ابو لہب دا نا چمو, ابو جہل دا چمو, شداد دا چمو, فرعون دا چمو, کسے ایک سنی نو بھی اعتراض نہیں. جڑے جڑے غیر مسلمان دے تے کافران دے نا قرآن وچ آئے نے تسی چمو, کیونکہ او نا کسے دی ماں نے رکھیا, کسے دے پیو نے رکھیا, پر میرے نبی دا نا حضرت آمینہ یاندیاں نے میرے پیٹ وچ نور مصطفیٰ سی, حضور دی آمد سی. میں ستی جاگنی ساں منو آواز آئی نی آمینہ تیرے پیٹ اندر میرا حبیب ہے, ایدی آمد ہون والی ہے, جدو آ جائے ایدہ ناسا محمد رکھیا. کو وانڈ دی سمجھ آئی جائے. تسی ابو لہب دا نا چمو سانو کوئی اعتراض نہیں, تسی ابو جہل دا نا چمو سانو کوئی اعتراض نہیں, تسی فرعون دا نا اللہ دی قسم ہے ابلیس دا بھی نا چمن قرآن وچ آیا ہے. میں کہ ملا جی اللہ نے بڑیاں دے نا رکھے نے, پر سانو حضور دا نا بڑا ہی پیارا لگا جڑا رب نے رکھے ہے. ابلیس بھی ہو دے تو ہی ہے نا چوم لو. قد جاءکم من اللہ نور و کتاب مبین. اللہ دا نور پہ جیا یعنی حضور و کتاب مبین, اور روشن کتاب. تسی آندے نبی نور نہیں قرآن نور ہے, تے پھر ویچتے بڑیاں دا نا ہے. انہاں دے متعلق توڑا کی خیال ہے؟ ملہ جی توڑی عقل دے پردہ پہ ہے کدوں دا جدوں دا انگریز نے توڑے بڑکیاں نو ڈالر تے ریالاں میں تول ناپ کے ترجمہ تے کتاباں میں ہیری پھیری کرائی ہے. احمد رضا بریلی دے تاجدار نے نہ ڈالر لے نہ ریال لے, صرف محبت آمینہ دے لال دی لئی ہے. اچھا اسی سنیاں دی ایک مگا لگے تھے کرن لگا. اسی حضور دا نا چمیے تو کئیاں بندے نوں ٹینشن ہو جاندی ہے. سنی کدا نا چم دے نے جڑے بڑے دیوانے نے نا, او تے جناب حضرت علی دا نام ہی چم دینے, پاک حسن دا نام ہی چم دینے, پاک حسین دا نام ہی چم دینے. میں اپنی اکھاں نال سید زادیاں نو ویکھیا ہے. میں کئی دفعہ تقریر وچ جناب مخدومہ کائنات دا نام لینا, شہزادی رسول دا نام لینا, تے میں ویکھیا کئی سید زادے انج او بھی نام پہ چم دینے. میں ایک نو پوچھیا کیوں پہ چم دے ہو؟ آندے بھی تے نور والے نے, اسی انہاں دی آلو اولاداں تا پہ چمنے ہاں. حضرات توجہ دیا جے, اسی سنیاں اسی محباں, ساڑھے اندر فطور والا مسئلہ کوئی نہیں. اسی نبی دی غلامی چ رہ کے علی دے بھی نوکراں, اسی پاک حسن دے بھی کمیاں, اسی پاک حسین دے بھی کمیاں, اسی حضرت حسن و حسین دی اماں جان سیدہ فاطمہ الزہرا دے بھی کمیاں. بلکہ اساں تے گلی گلی کریا کریا بستی بستی اپنا تعارف ہی انج کرا لیا ہے. گھر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے, اے کوئی تعارف کرانے میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں, میں
گدائے در زہرا، میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں میں گدائے۔ تواڈے ہو گئے، تسی اتھے امام خطیب ہو، تواڈی تے خدمت کرنی چاہیے دی نہیں، تواڈوں تے دینے چاہیے دینے پنڈ چ بندے بڑھن لئی رکھے مال تے انہاں کو لینا چاہیے ہے۔ تسی ویکھو تقریر بھی مولوی کرے، پیسے بھی مولوی کرے، تساں خالی استنجا ہی کر چھڈو تے بڑی گل ہے۔ اوے اللہ دے بندے ہو، تسی کم از کم نال شعر تے پڑھ چھڈو۔ زور لاؤ آکھو میں گدائے در زہرا ہوں بتانا۔ میں اصل جو علماء نو اس معاملے چ تنگ نہیں کردا، تسی محبت ہے مظاہرہ کرو، نوجوان بولو آکھو ذرا میں گدائے در زہرا، میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں، آکھو سارے میں گدائے در زہرا، میں گدائے در زہرا، میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں، میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں۔ سارے ٹل مار کے آکھو میں گدائے در زہرا، میں گدائے، میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں، عظمت اہل نبی بھول نہ جانا، عظمت اہل نبی اہل نبی آل نبی، آل نبی عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں، عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا۔ حضرات توجہ دیا جائے، اسی آل رسول دے غلام، آل رسول دے محب۔ اے میں شعر تواڈے کولوں تاں پڑھایا ہے مینوں صرف پتہ لگ جائے اے جننے بیٹھے نے سارے آل رسول دے کمی بن کے بیٹھے نے۔ اسی خلفائے راشدین دے چنڈے دے تھلے ہاں، آکھو الحمدللہ۔ حضرات گرامی، اسی تمام خلفاء دے نوکراں، حضور دے چواں یاراں دے نوکراں، اسی ایسے واسطے ایسے چنڈے تھلے رہندیاں، غلامی کر کے آنے ہاں۔ گھر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے، اے کوئی کہنے میں گدائے، اینج کر کے آکھو ذرا میں گدائے در زہرا، میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں، میں گدائے در زہرا، میں گدائے در زہرا ہوں بتانا۔ زندہ باد۔ اے موضوع پھر صحیح ایز محبت میں تھے آیا تے واپس نورانیت مصطفیٰ تے حضور دی امی جان چند نور دیاں باتاں تے حضور دی ولادت سے نشین کرنا تے اجازت رہی ہے۔ بس توجہ، حضور دی امی جان طیبہ طاہرہ امینہ کائنات آندیاں نے نور مصطفیٰ میرے بطن پاک کے اندر آیا پہلا مہینہ